فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. صدق اللہ العظیم. ہر قسم دی جائد حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی بابرکت ذات واسطے جو ساڈے ساریاں دا سچا معبود برحق الہ ہے، جو ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا. اگر اس خالق حقیقی دا، اس مالک ارض و سما دا، اس اکیلے داتا گنج بخش غوث دا فضل او دی رحمت شامل حال نہ ہوندے، یقیناً اج اسی کسے شجر دے سامنے یا حجر دے سامنے سجدہ رید ہوندے. اللہ رب العزت دی کمال شفقت ہے، کمال رحمت ہے. سانو ساریاں نو اپنے اکیلے دے در تے جھکن والا بنایا. درود و سلام ساری کائنات دے امام، انبیاء چو سب تو اعلیٰ، مخلوقات چو سب تو اعلیٰ، جس جیسا اللہ مالک نے بنایا ہی نہیں، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی آلہ و اصحابہ وسلم. آپ دی ذات تے، آپ دے اہل بیت تے، اولیاء اعظام تے، اللہ والیاں تے اور تمام امت مسلمہ تے اللہ اپنی برکتاں اور رحمتاں نازل فرما. حضرات و سامعین، اللہ رب العزت نے انسان نو بہت زیادہ نعمتاں دے نال نوازیا. دنیاوی لحاظ دے نال بڑیاں بڑیاں نعمتاں نے، لیکن اولاد ایک انسان دے کول سب تو زیادہ اور سب تو بڑی نعمت ہویا کر دیے. اولاد دے نال محبت یہ فطری عمل ہے. اگر کسی بندے دی اولاد نیک ہوئے، اولاد فرما بردار ہوئے، اولاد نمازی ہوئے، ایسا انسان بڑا ہی خوش قسمت انسان ہویا کرتا ہے. لیکن عرف عام اندر اولاد دے معاملے دے حوالے دے نال
خصوصی طور تے بیٹیاں دے نال انصاف نہیں ہوندا، اگرچہ محبت ہوئے، دولت دی وراثت دی باری آئے یا دنیاوی دیگر معاملات ہون، عرف عام اندر اکثریت تو اکثریت سب تو زیادہ اگر ترجیح دیتی جاندی ہے تے بیٹے نو ترجیح دیتی جاندی ہے۔ جس طرح کہ جائیداد دا معاملہ ہوئے، بیٹی نو محروم کر دیتا جاندا ہے، بیٹے نو بیٹی دا بھی حصہ دے کے انہوں وارث بنا دیتا جاندا ہے۔ یہ نا انصافی اللہ رب العزت نو بھی ناپسند ہے اور اللہ دے رسول علیہ السلام نو بھی ناپسند سی۔ نبی علیہ السلام آپ نے مسجد نبی اندر بیٹھے نے، آپ دے کول ایک صحابی آئے، نبی علیہ السلام دے نال جو باتاں کرنیاں سن باتاں کیتیاں، اتنی دیر نو اس صحابی دا بیٹا آیا، اس صحابی نے اپنے اس بیٹے نو چومیا بھی ہے، محبت بھی کیتی ہے، پیار بھی کیتا ہے، لاڈ تے پیار دی انتہا کر دیتی، پھر اپنی اس چھوٹے بچے نو اٹھا کے اپنی گود اندر بٹھا لیا۔ نبی صلی اللہ علیہ وسلم سارا منظر دیکھ دے پے نے۔ تھوڑی دیر گزری، اس صحابی دی بیٹی بھی آئی، اس صحابی نے اپنی بیٹی نال اس طرح محبت نہیں کیتا، نہ اس طرح انہوں پیار کیتا ہے، گود اندر بھی نہیں بٹھایا، تے نبی علیہ السلام نے اپنے ساتھی نو مخاطب کر کے فرمایا، اے میرے ساتھی، اتقوا اللہ فی اولادکم، اپنی اولاد دے معاملے اندر بھی رب دے کولو ڈردیاں رہیا کرو۔ تو نا انصافی کیتی ہے، جس طرح بیٹے نو پیار کیتا ہے، بیٹے نو محبت کیتا ہے، بیٹے نو بوسہ دیتا ہی، اسی طریقے دے نال تیرا حق بندا سی تو بیٹی نال بھی محبت کردا، پیار کردا، بیٹی نو بوسہ دیندا۔ یعنی کہ اسی بھی اج دے معاشرے دے اندر بھی بیٹے نال محبت زیادہ ہے تے بیٹی نو ترجیح وہ نہیں دیتی جاندی۔ یاد رکھ لو، اے اتنا کا سنگین گناہ ہے کہ جدا مقدمہ خود رب جلیل قیامت الدن خود لڑن گے۔ آئیے قرآن مجید دی آیت سنیے، مالک کائنات نے کتنے پیارے انداز دے نال شادی شدہ انسانہ دیاں 4 قسمہ بیان کیتیاں نے۔ اللہ مالک کے دعا ہے، اے مالک کائنات سانو ساریاں نو قرآن اور حدیث نو سمجھ کے دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما۔ 25واں پارہ ہے، مالک کائنات نے فرمایا، سورت دا نام سورت الشورى، 25واں پارہ آخری رکوع ہے۔ مالک کائنات نے بڑے پیارے انداز نال سمجھان دی تیری تے میری اصلاح دی کوشش کیتی ہے۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ رب کریم نے بڑے پیارے انداز نال فرمایا ہے، فرمایا للہ ملک السماوات والارض، اے دنیا جہان اندر زندگی بسر کرنے والوں دھیان دے نال توجہ دے نال سن لو، کائنات دی ساری بادشاہت کی دیئے کلے اللہ دی، کی دیئے جی کلے اللہ دی۔ فرمایا یخلق ما یشاء، اللہ جو چاہے پیدا کردا ہے، اللہ نو کوئی پوچھن والا کوئی رب کریم نو نہیں پوچھ سکدا۔ ویکھو نا اللہ رب العزت نہ کوئی پیدا کرن اندر نہ ہی مرد دا میرا رب محتاج ہے، نہ ہی رب پیدا کرن تے آوے عورت دا محتاج ہے۔ ویکھو تے صحیح، اللہ رب العزت نے آدم نو بغیر ماں تے باپ تو پیدا فرمایا، پھر ماں جی
دی حوا نو حضرت آدم دی سی کھپی پسلی دے اندروں پیدا فرمایا. پھر مالک کائنات نے اپنے پیارے عیسیٰ نبی نو بغیر باپ تو پیدا فرمایا. اسی وجہ تو فرمایا یخلق ما یشاء، اللہ جو چاہے پیدا کردا ہے. اللہ نو کوئی پوچھ سکدا؟ کوئی نہیں پوچھ سکدا. اے اللہ نے نا اپنی کبریائی اپنی بڑائی بیان کرن تو بعد ہن مالک کائنات نے شادی شدہ بندیاں دیاں 4 قسماں بتائیاں نے. سب تو پہلا رب کریم نے فرمایا رب جو چاہے یہب لمن یشاء اناسا، اللہ جنوں چاہے بیٹی عطا کر دے. یہب لمن یشاء الذکور، اللہ جنوں چاہے بیٹا عطا کر دے. 2 قسماں ہو گئیاں. تیسری قسم ہے وَيَهَبُ لِمَن يَشَاءُ، اللہ رب العزت نے فرمایا مالک کائنات نے فرمایا او یزوجہم ذکرانا و اناسا، اللہ جنوں چاہے بیٹے بھی دے دے تے رب جنوں چاہے بیٹیاں بھی عطا کر دے. چوتھی قسم مالک کائنات نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اللہ جنوں چاہے کچھ بھی نہ دے رب نو کوئی پوچھ سکدا؟ کوئی نہیں پوچھ سکدا. اللہ نے نا سب تو پہلا بیٹیاں دا تذکرہ کیتا ہے. اللہ دی قسمیں تسی قرآن پڑھ لو، تسی میرے نبی دا فرامین پڑھ لو، تانوں رب جدو بیٹیاں دے بارے تذکرہ آئے گا اللہ نے فرمایا میں بیٹی نو رحمت بنایا ہے. تے جدو بیٹیاں دی باری آئی مالک کائنات نے فرمایا المال والبنون، اے مال تے بیٹے زینت الحیات الدنیا، اے صرف دنیا دی زینت نے. لیکن جدو بیٹی دی باری آئی تے مالک کائنات نے بیٹی نو رحمت بنا کے بھیجیا ہے. تے کسی نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، بڑے پیارے تے محبت بڑے انداز نال کہندا ہے، کہندا دیاں دے وے پوت دے وے، او دیاں دے وے پوت دے وے اس دی رضا، او دیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھدا، او دیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا. قرآن دسے سارے واقعات کھول کھول کے، سارے اختیار میرے اللہ کول نے. میرے بھائی اج دیکھ لو نا، لوگ نا اولاد دے حصول واسطے کوئی طنز نہیں، اللہ دی قسمیں طنز نہیں، اصلاح دی بات ہے. اج لوگ علی حجویری دربار تے اس رب دے ولی دے دربار تے جاندے نے تے کس واسطے؟ کہندے نے داتا اولاد دی ضرورت ہے بیٹا دے دے. اے میرے بھائی اگر تو بابا علی حجویری دی زندگی نو پڑھتے صحیح، حضرت علی حجویری نے پہلی شادی کی تھی، اللہ نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، رب جنوں چاہے کچھ بھی نہ دے. حضرت علی حجویری نے دوسری شادی کی تھی، اللہ نے اولاد نہیں دیتی. حضرت حجویری نے تیسری شادی کی تھی تے رب نے اولاد جیسی نعمت نہیں دیتی. تے مالک کائنات نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ. اللہ بڑیاں قدرتاں والا ہے. اسلام تو پہلا اس طرح ہویا کردا سی، اگر کسی معاشرے دے اندر عرب دے قبیلے دے اندر کسی سردار یا کسی عرب دے گھر اندر اگر بیٹی پیدا ہو جاندی تے جدو بیٹی ہوندی نا وہ پھر حضرت صاحب کی کردے منہ چھپاندے، غصے نال لال ہو جاندے کہ مینوں معاشرے دے اندر لوگ کی کہن گے، او تو دھی جم دیتی ہے، تو تے مرد ہے، تینوں دھی کس طرح ہو گئی ہے، تے اپنے منہ نو چھپاندا ہے. تے مالک کائنات نے قرآن مجید سے طرف اشارہ فرمایا. رب کریم نے 14ویں سپارے اندر فرمایا، بڑے پیارے انداز اندر رب کریم نے فرمایا، مالک کائنات نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ، اللہ نے بیٹی نو خوشخبری کیا. اللہ دی قسم قرآن دے الفاظ تے پڑھتے صحیح الفاظ ویل رب کریم نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ، جدوں کسے نو بیٹی دی خوشخبری دیتی جاندی کہ تینوں مبارک ہوئے، رب نے تیرے گھر رحمت نو بھیجیا ہے، تیرے گھر رحمت نو بھیجیا ہے.
اج ساڈے آویں معاشرے اندر اس طرح ہی نظام چلتا ہے. ہسپتالاں اندر دیکھ لو بیٹی ہوئے تے اے باپ جیڑا ہے ایدا بھی چہرہ لٹک جاندہ ہے. اللہ دی قسمیں کل دی بات ہے، میں ایک دوست دے کولوں بات سننا پیا سا، کہندا میرے اپنے پنڈ کڑیال دا واقعہ ہے. ایک نوجوان انہیں اپنی بیوی نے اس وجہ تو طلاق دے دیتی کہ تو تیاں ہی جمی جان رہی ہے، نعوذ باللہ. ایک تھی ہوئی ٹھیک ہے، دوسری ہوئی ٹھیک ہے، تیسری ہوئی، اس بدبخت نے انہیں اس وجہ تو طلاق دے دی تھی، تو تیاں ہی جمع رہی. تو کیسا انسان ہے؟ اللہ نے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، میں رب جنوں چاہواں بیٹے دواں بیٹیاں دواں، میں رب جنوں چاہواں کچھ بھی نہ دواں، تے میرا کوئی بگاڑ سکدا نہیں. اسے وجہ تو اللہ رب العزت نے فرمایا قرآن مجید اندر مالک کائنات نے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا. قرآن دے الفاظ نے جدو بیٹی دی خوشخبری دتی جاندی دا چہرہ سیاہ ہو جاندا ہے، چہرے اتے بال آ جاندے نے، وٹ آ جاندے نے. اے کدی بیوی نو کوری پاندا ہے، کدی بیٹی دی طرف بڑی پیڑی نگاہ دے نال دیکھدا ہے. ہنے کی کردے سن عرب دے اندر جاہلیت دے اندر لوگ کی کریا کردے سن، جدو بیٹی ہویا جا کردی او دے دو دے اگے راستے ہویا کردے سن. پہلے نمبر تے او کی کردے جی انہوں نا موٹے کپڑے بیٹی نو پہنا کے نا بوری دا لباس پہنا کے وڈا سارا چوگا پہنا کے اونٹ دے کے جنگل اندر چھڈ دیندے. او بیچاری اوتھے ہی زندگی بسر کر کے مر کھپ جاندی. اے ہے پہلا راستہ. پھر دوسرا راستہ جو اختیار کر دے جو بہت ہی خطرناک راستہ سی، کی کر دے بیٹی نو زندہ دفن کر دیتا کر دے، اس قدر ظلم کر دے. تے مالک کائنات نے فرمایا قیامت دا دن ہوئے گا، میں رب کریم جنہاں نو زندہ دفن کیتا ہوئے گا میں روک کے تیری اصلاح کرنا چاہنا وا. عرب دے لوگ زندہ دفن کر دے سن پیدائش تو بعد. اج دا مسلمان پیٹ اندر ہی پتہ لگ جے نا بیٹی ہے تے پیٹ اندر ہی انہوں مار چھڑ دے. پیٹ اندر ہی پتہ چل جائے جی بیٹی ہے، الٹرا ساؤنڈ اندر پتہ چل گیا بیٹی ہے. مینوں تے بیٹا چاہیدا سی تے کی ڈاکٹر صاحب اے ڈی ایم سی کر دو. ڈی ایم سی کی ہے؟ اے تو اپنی قبر آپ کھودنا پیا ہے ظالم انسان. تو پیٹ اندر اس معصوم جان نو 6ویں مہینے دے اندر تو جس طرح نو قتل کرنا ہے. رب کعبہ دی قسم اللہ رب العزت نے فرمایا قیامت دا دن ہوئے گا، میں اپنے دربار دے سامنے جنہ بچیاں نو قتل کیتا جائے گا سامنے کھڑا کر کے میں رب انہاں دے کولوں سوال کراں گا بی ای ذنب قتلت. اے میری مخلوق، اے میری بندیوں دسو تے صحیح بی ای ذنب قتلت، کس وجہ تو تانوں دنیا اتے انہاں نے ظالماں نے دفن کیتا. کوئی جواب ہوئے گا؟ کوئی جواب نہیں ہوئے گا. تے بیٹیاں نال محبت تے پیار کرنا میرے نبی دی سنت ہے، میرے نبی دا طریقہ ہے. نبی علیہ الصلوۃ والسلام ویکھیا جے کائنات دا سب تو عظیم انسان ہے اللہ دی قسم حضرت ماں جی خدیجہ دے نال شادی ہوئی. اللہ رب العزت نے پہلا بیٹا عطا فرمایا، آپ نے او دا نام ابو القاسم رکھیا. چند دن گزرے نے بیٹا فوت ہو جاندا ہے. اس تو بعد میرے نبی نو اللہ نے دوسرا بیٹا عطا فرمایا، او دا نام طیب رکھیا، طاہر رکھیا، او بھی فوت ہو گیا. اس تو بعد ماریا قبطیہ دی طرفوں اللہ رب العزت نے ابراہیم بیٹا عطا فرمایا. اللہ دی کرنی اس طرح ہوئی، وہ بھی بیٹا فوت ہو گیا. میرے نبی نو اللہ رب العزت نے کتنیاں بیٹیاں عطا فرمائیاں؟ کتنیاں بیٹیاں جی؟ 4 بیٹیاں نے. تے اللہ دی قسم میرے نبی نے اپنے رب دا گلہ کیتا نہیں. میرے نبی دا بیٹا ابراہیم 18 ماہ ہے. اللہ دے نبی نے اپنے باپ ابراہیم دے نام تے نام رکھیا ہے. تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی گود اندر اپنے بیٹے نو اٹھایا. تے میرے نبی پیار کر دے پے نے. تے میرے نبی دے بیٹے دا سا اکھڑنا شروع ہو گیا. اللہ دے رسول دی اکھاں چوں آنسو آ گئے. آپ نے فرمایا ابراہیم تیرے باپ دی اکھاں چوں آنسو جاری نے، دل غمگین ہے. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا ابراہیم تیرے باپ دی زبان چوں وہی لفظ نکل گئے جو میرے رب نو منظور. اج تیرے گھر تیسری بیٹی ہو جائے تے سانس بھی ٹکن نہیں دیندی. لے تو منحوس پتہ نہیں کتھوں آ گئی ہیں، بیٹیاں ہی جمی جان رہی ہے.
اے میری بہنا، اے میری ماں، اصلاح کر لو اپنی۔ دیکھیا جے نبی علیہ الصلوۃ والسلام بیٹیاں دے نال کتنا محبت کر دے، کتنا پیار کر دے۔ میرے نبی نے فرمایا، ماں جی عائشہ فرماندیاں نے، بیٹیاں والے اللہ دی قسم بڑے خوش قسمت تسی انسان جے، کدوں جدوں تسی انصاف کرو گے۔ ماں جی عائشہ نے فرمایا، اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے لوگوں، اگر کسے بندے نو بیٹیاں دی وجہ تو آزمائش اندر ڈالیا گیا، بیٹیاں دی وجہ تو انہوں ستایا گیا، بیٹیاں دی وجہ تو انہوں تکلیف دیتی گئی، وہ پھر بھی اس بات اتے صبر کرتا رہا۔ میرے نبی نے فرمایا، قیامت دا دن ہوئے گا، جنت دا دروازہ کھلے گا، میں تے او دوویں کٹھے جنت اندر داخل ہو جاواں گے۔ بیٹے دے بارے نہیں فرمایا، اللہ دی قسم اٹھا کے کہنا وا، یاد رکھیا جے چند سال دی بات ہے، اج باپ کی کردا ہے، اپنی جائیداد اندروں جدو وراثت دی باری آندی ہے، بیٹی نو نہیں دے رہا تے بیٹے نو دتی جا رہا ہے، یا بھائی باپ تو بعد اپنیاں بہناں دے اس حق دا ملکیت بن کے بیٹھا ہے۔ میں تینوں ایک بات دستا چلا جاواں، ایک دفعہ ایک ویڈیو آئی، چند سال پہلے دی بات ہے، آدمی نو قبرستان اندر میت نو لے کے جایا گیا، جدو میت قبر اندر رکھ دیتی گئی، پچھو ایک عورت دی آواز آئی، انہیں جو آواز لگائی اللہ دی قسم بڑی سخت آواز سی، انہیں فرمایا، اللہ اے مرن والا میرا بھرا ہے، اللہ جس طرح انہیں دنیا تے رہ کے مینوں میرے حصے تو محروم کر دیتا سی، اللہ تو اپنی رحمت تو اس بندے نو محروم کر دے۔ کی فائدہ تیری اس جائیداد دا؟ کنہ واسطے؟ بیٹیاں واسطے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جدیاں دو بیٹیاں ہون انہاں دی اچھی تربیت کردا ہے، لباس دا، تعلیم دا خیال کردا ہے۔ میرے نبی نے فرمایا، اگر وہ دے اعمال برے بھی ہوئے، یعنی کمی پیشی ہو بھی گئی، جہنم دی طرف جا بھی رہا ہوئے گا، میرے نبی نے فرمایا وہ دے سامنے وہ دی ایک بچی کھڑی ہو جائے گی، اللہ میرا باپ میری وجہ تو بڑیاں تکلیفاں کٹدا رہا، اج یا اینوں میرے نال جنت چ بھیج دے یا مینوں اے دے نال جہنم چ بھیج تے اللہ اس بیٹی دی وجہ تو اس باپ نو جنت اندر داخل کر دے۔ میرے بھائی بیٹیاں دی بڑی تینوں فکر ہے، آ دیکھ نبی علیہ الصلوۃ والسلام اپنی بیٹیاں نال کنا محبت کردے، کنا پیار کردے۔ نبی علیہ الصلوۃ والسلام دا داماد جنگ بدر دا موقع ابو الاس دا نام ہے، ایک قیدی بن کے آ گئے، میرے نبی نے فرمایا، اے قیدیو اپنا مال دیندے جاؤ تے اتھوں فدا اپنے رہائی دا بندوبست کردے چلے جاؤ۔ حضرت زینب میری نبی دی بیٹی مکے پاک اندر ہے، پتہ چلیا میرا خامد نے کلمہ نہیں پڑھیا، وہ میرے باپ دے کول کہہ دے تے حضرت زینب نے ہار اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر بھیجیا تے نال فرمایا، ابا جی اے ہار ماں ختیجہ دا ہار ہے، انہاں دی نشانی ہے، زینب دے کول اتنے پیسے نہیں اپنے خامد نو چھڈان واسطے تانوں پیسے بھیج دے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں ہار دیکھیا، اللہ دے نبی زارو گھتار رون لگ پینے، آپ نے فرمایا، اے میرے صحابہ اگر اجازت ہوئے میں ابو الاس نو مکے اندر بھیج کے دے بدلے اپنی بیٹی نو مدینہ اندر بلانا چاہنا وا۔ صحابہ کہندے نے، اللہ دے نبی اجازت نہیں، اسی کون ہونے ہاں تانوں روکن والے؟ میرے بھائی بیٹی دے نال محبت تے پیار دا انداز دیکھے آجے، اللہ دے نبی دی بیٹی ماں زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی سب تو بڑی بیٹی ہے، ابو الاس انہاں دی خالہ دا بیٹا، ماں ختیجہ دی سکی بہن دا بیٹا ہے، اسلام تو پہلا انہاں دا نکاح ہو جاندا ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے ابو الاس نے سوادے اتے مکے اندر بھیج دیتا، ہن زینب رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندروں چلیاں نے، ایک ظالم اٹھیا کہندا محمد دی بیٹی جا رہی ہے، میں محمد دے کولوں بدلہ تے نہیں لے سکدا، محمد دی بیٹی نو نہیں جان دواں گا۔ اس بندے دا نام حبار بن اسود اس بندے دا نام ہے، ایدے ہاتھ اندر نیزا ہے، انہیں نیزا ماں زینب دی سواری نو ماریا، آپ پیٹ دے نال نے آپ نو حمل ہے، آپ اس سواری تو نیچے گر دیاں نے، آپ دا حمل ضائع ہو گیا، خون اس قدر زارو کی تار نکلدا ہے، آپ بڑی تکلیف دے نال مکہ مدینہ پاک اندر داخل ہوندیاں نے۔ ادھروں اللہ دے نبی رسول اللہ اپنے صحابہ دے نال بیٹی دا استقبال کرنے واسطے باہر کھڑے،
میرے نبی نے جدو دیکھیا حضرت زینب نو زخمی دیکھیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھاں باہر آئیاں آپ نے فرمایا میرے صحابہ حبار بن اسود کعبۃ اللہ دے غلاف نو پکڑیا نظر آ جائے قتل کر دینا ہے حباب نے میرے دل نو زخمی کر دیتا ہے حباب نے میری بیٹی انہوں نے محمد دے جگر نو نقصان پہنچایا ہے چھوڑنا نہیں ہے نہیں چھوڑنا انہوں حضرت زینب چند دن گزریاں آپ دی وفات ہو گئی نبی علیہ السلام بڑے زاروں کی تار روندے پہنے نبی علیہ السلام آپ اس قدر غمگین نے آپ نے بار بار فرمایا آپ نے فرمایا اے میرے صحابہ حبار اگر کعبۃ اللہ دے غلاف اندر لپٹیا بھی نظر آئے نہیں چھڑنا دی گردن تن تو جدا کر دینی ہے لیکن اللہ دے نبی ان نبی کس طرح دے نے جنہ دے بارے مالک کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اے میرے نبی میں رب نے تینوں رحمت بنا کے بھیجیا ہے اللہ دے نبی علیہ السلام دی رحمت ویکھیا جے فتح مکہ ہویا مکہ فتح ہو گیا بڑے بڑے ظالم آ رہے نے تے معافی دا نامہ لے کے جا رہے نے حبار بن اسود ایک صحابی دے پیچھے چھپیا آیا نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھیا آپ دی اکھاں بھر گئیاں آپ نو اپنی بیٹی دا زخم یاد آ گیا لیکن آپ رحمت للعالمین نے آپ غصے نو کی کرنے والے نے غصے نو پین والے نے آپ غصے نو دبان والے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو دیکھیا حبار بن اسود نے فرمایا یا رسول اللہ معافی چاہیے کلمہ پڑھا کے مسلمان کر لو میرے نبی نے فرمایا اے حبار تیرا جرم بڑا سی لیکن تو کلمہ پڑھ لیا جا محمد نے تینوں رب دی رضا واسطے معاف کر دیتا اگر آج تیرے تے کوئی ظلم کرے کوئی زیادتی ہو جائے تے در گزر بھی کریا کر تھوڑی جی اپنی طبیعت چ نرمی بھی رہ کے آ در گزر کرے گا میرے نبی دے سامنے حضرت سیدنا حمزہ دا جدو قاتل آیا میرے نبی نو کہندے اللہ دے نبی میں تواڈے چچا نو شہید کیتا سی میرے نبی حضرت حمزہ نال بڑی محبت کر دے حضرت حمزہ دے بارے اندر شیراں دا شکار کرنے والا میرے نبی دا چاچا اس قدر بہادر تے میرے نبی نے فرمایا اے دس تے صحیح تو میرے چاچے نو کس طرح شہید کیتا سی تو تے او دا سامنا کر ہی نہیں سی سکدا کہندا اللہ دے نبی جی حضرت حمزہ دی کنڈ مینوں نظر آئی کنڈ میں سامنے وار تے کر نہیں سی سکدا مینوں انہاں دی کنڈ نظر آئی میں نیزا ماریا آر پار ہو گیا میرے بھائی رسول اللہ نے اس بندے کو بھی بدلہ لیا اپنی بیٹی دے قاتل دے کولوں بھی بدلہ لیا نہیں اج تو تے میں کہنے تو گال کٹ کے جاویں کتھے تو مینوں رشتے تو نہ کیتی ہے جا تیرے واسطے میرے گھر دے دروازے بند نے وہ اللہ دے بندے تیری عزت زیادہ ہے یا رسول اللہ دی عزت زیادہ ہے تیرا مقام زیادہ ہے یا محمد عربی صلی اللہ علیہ وسلم دا مقام زیادہ ہے آپ نے معاف کر کے دسیا ہے کہ جدوں کوئی کمی کوتاہی ہو جائے معاف کرن دے نال اللہ عزت نو کی کردے نے وداندے نے در گزر کریا کرو اگے چلیے میرے نبی دی دوسری بیٹی تے کیا اس بیٹی دی شان ہے نبی علیہ السلام دی پیاری بیٹی سب تو چھوٹی بیٹی ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ تے ماں جی عائشہ کی کہندیاں نے اگر کسے نے رسول اللہ دی چال دیکھنی ہوئے اگر کسے نے دیکھنا ہے اللہ دے نبی کس طرح اٹھ دے سن کس طرح بیٹھ دے سن کس طرح بات کریا کر دے سن انہوں چاہیدا ہے او فاطمہ نو دیکھ لوے اللہ دے نبی دی بالکل چال ڈال فاطمہ دی چال ڈال جیسی ہے نبی علیہ السلام کنا محبت کر دے کنا پیار کر دے اللہ دی قسم بیٹی اگر گھر آ جائے تے اسی کہنے ہاں ہجے چند دن گزرے نے اج پھر آ گئی ہے کی کہن لے تو کمبا قبیلہ لے کے پھر آ گئی ہے کیا اس طرح ہے کہ نہیں اللہ دی قسم تواڈے پنڈ تے پتہ نہیں ہے کہ نہیں لیکن دنیا تے نظام ہے بیٹی آئے یا بہن گھر اندر آئے ایک تو ظالمہ او دے حصے تے قبضہ کر کے بیٹھا ہے دوسرا تیرے گھر اگر آ بھی گئی ہے تے تیرے متھے تے شکن آ گیا ہے کہ تو اج پھر آ گئی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی جدو گھر آندی
یاد رکھیا جی رب کعبہ دی قسم بات کڑوی ہے لیکن حق بات ہو ہے. یاد رکھیا اگر تسی کسی دا حق رکھو گے نا قیامت والے دن حق دینا پائے گا. میرے نبی نے فرمایا سنیا جی اللہ دے رسول دی الفاظ فرمایا جس کسی نے کسی دی ایک گٹھ ایک فٹ جنی جگہ مار لئی قبضے اندر کر لئی اللہ قیامت والے دن اودی گل اندر 7 زمیناں دا توک بنا کے اودی گردن اندر پا دے. تے جنہیں جدیاں 3-4 پیلیاں ہی نپیاں نے بہن دا حصہ نپ کے بیٹھا ہے اودی کفیت کی ہوئے گی. اگوں کہندا کہ میں بہن نو یہ تانا دیندا ہے کہ تیری شادی کر دیتی ہے یا باپ یہ بات کہندا ہے کیا بیٹی تیری شادی کر دیتی ہوئی تیری ضرورت ہے وہی تیرا حصہ ہے. اللہ دی قسم شادی تے تو جو دیں گا وہ تحفہ ہوئے گا. زمین جائیداد دا حصہ بیٹی دا حق ہے اگر دیں گا جنت چ جائے گا. اگر بیٹی نے معاف نہ کیتا بہن نے معاف نہ کیتا تیری اگرچہ موت سجدے دی حالت اندر بھی آئے گی رب کعبہ دی قسم تو جنت چ نہیں جا سکے گا. نبی علیہ السلام بیٹی فاطمہ نال کنا محبت کر دے کنا پیار کر دے. اللہ دے رسول علیہ السلام دا طریقہ انداز دیکھیا جے بیٹیاں نال محبت کریا کر بیٹیاں نال پیار کریا کر. اللہ دے نبی علیہ السلام ماں جی عائشہ نے فرمایا میں ایک دن اللہ دے نبی علیہ السلام دے نال چار پئی تے اللہ دے نبی دے نال بیٹھی ہوئی ہاں. اچانک دروازے تے دستک ہوئی دیکھیا فاطمہ بیٹی آئی ہے. جدوں فاطمہ نو دیکھیا اللہ دے رسول علیہ السلام دے چہرے اتے مسکراہٹ آ جاندی ہے. اللہ دے نبی خود کھڑے ہو کے تے لپک کے تیزی دے نال بیٹی دا استقبال کردے نے. میرا نبی اپنی بیٹی دے آپ دی پیشانی نو بوسا دیندے نے تے ماں جی فاطمہ کی کر دی اللہ دے رسول علیہ السلام دے محبت تے پیار دے نال میرے نبی دے ہتھاں نو چومیاں کر دی. اللہ دے رسول اپنی بیٹی نال محبت تے پیار دی انتہا کر دیتی حتیٰ کہ میرے نبی نے فرمایا مانا ازانی اس بندے نے منو تکلیف دیتی جن نے فاطمہ نو تکلیف دیتی. جس بندے نے فاطمہ نال رنجش رکھی فاطمہ نو دکھ دیتا انہیں محمد نو دکھ دیتا. آپ اتنا محبت تے پیار کر دے. ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا مقام تے مرتبہ کیا ہے. نبی علیہ السلام نے فرمایا اے لوگو 4 عورتاں ایسیاں نے اس روئے زمین تے جڑیاں کائنات اندر سب تو اعلیٰ نے سب تو افضل تے سب تو اعلیٰ نے. پہلے نمبر تے میرے نبی نے فرمایا آپ نے فرمایا خدیجہ میری بیوی خدیجہ جڑی اس کائنات اندر سب تو اعلیٰ افضل ترین عورت ہے. اس تو بعد آپ نے فرمایا حضرت مریم سلام اللہ علیہا مریم حضرت عیسیٰ نبی دی والدہ. اس تو بعد آپ نے فرمایا تیسری خاتون فرمایا آسیہ فرعون دی بیوی جڑی وہ بھی کائنات اندر سب تو اعلیٰ ہے. چوتھے نمبر تے میرے نبی نے فرمایا میری فاطمہ اس کائنات اندر سب تو اعلیٰ تے سب تو فضیلت والی ہے. تے بیٹیاں نال دیکھا جے محبت تے پیار دا انداز میرے نبی دا نال محبت ویکھیا جے کیوں حضرت فاطمہ چند سال دیاں سن تے حضرت ماں جی خدیجہ دا انتقال ہو گیا. دوسریاں بڑیاں بہناں شادی ہو گئیاں. نبی علیہ السلام نے بیٹی نو ماں دا پیار بھی دیتا بیٹے تے باپ دا پیار بھی دیتا. اللہ دے نبی علیہ السلام دا آخری وقت ہے. اللہ دے نبی دے آخری ایام نے دنیا تو جان تو پہلا ماں جی فاطمہ الزہرا آئیاں میرے نبی دی حالت دیکھ کے ساروں کی تار رون لگ پیندیاں نے. تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا جدوں یہ حالت دیکھی تے نبی علیہ السلام نے فرمایا اے فاطمہ ذرا میرے قریب تے ہو. جدو قریب ہویاں میرے نبی نے ایک بات کی تھی حضرت فاطمہ مسکران لگ پیندیاں نے. اس تو بعد میرے نبی نے فرمایا اے فاطمہ ذرا ترا میرے دوبارہ قریب ہو. میرے نبی نے اپنی بیٹی دے نال محبت تے پیار دا ویکھو انداز تے دیکھو. اللہ دی قسم اج تو بیٹی نو بڑا کد کے بینا ہے. اج تو بیٹی دے نال بڑا کوریاں پا کے بینا ہے. اج تو بیٹی نال بڑے غصے دے نال بات کرنا ہے. تینوں بیٹے بڑے عزیز نے تینوں بیٹیاں دے نال بڑی محبت ہے. رب کعبہ دی قسم ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے صحیح مسلم دی حدیث ہے. آپ نے فرمایا میں گھر اندر اکیلی ہاں تے گھر اندر کھان نو 3 کھجوراں
رسول اللہ دا گھر ہے تے کھان نو کنیاں کھجوراں نے جی. تیرے تے میرے پڑھولے نہیں نہ مکدے, تیرا تے میرا آٹا ہی نہیں مکدا. اگلے سال دی گندم آ جاندی ہے, اگلے سال دے چاول آ جاندے نے. تے پھر پتہ بھی ہے آنڈی گوانڈی بیچارہ مزدور کمزور ہے, مسکین ہے, تیرا حق بندا انہوں تو دے, لیکن نہیں, تیرے پڑھولے اندر کمی نہیں آنی چاہیے, تیری گندم اندر کمی نہیں آنی چاہیے. تینوں کوئی فکر نہیں ہے. آ دیکھ رسول اللہ دا گھر ہے, رب کعبہ دی قسم ساڈا ایمان ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جتنا کسی دا مقام ہو سکتا ہے نہیں. جو یہ بات کہے کہ اللہ دے رسول علیہ السلام اے بڑے پرا جنہ سمجھتے ہیں وہ بدبخت آدمی ہے, وہ ظالم آدمی ہے. ہاں اللہ دے نبی علیہ السلام نے اتنا ضرور فرمایا سی. آپ نے فرمایا تو با خوشخبری ہے میرے انہاں پراواں واسطے. صحابہ کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی کیا اسی تواڈے بھرا نہیں؟ میرے نبی نے فرمایا انتم اصحابی, تسی میرے صحابہ جے. فرمایا پھر تواڈے بھرا کون نے؟ میرے نبی نے فرمایا او جڑے میرے بعد آن گے انہاں دی خواہش ہوئے گی اللہ کائنات دے برابر سونا ہوئے چاندی ہوئے, اللہ للہ رسول اللہ دے چہرے دا دیدار کرا دے. میرے نبی نے فرمایا او میرے بھرا. اللہ دے نبی علیہ السلام آپ دا گھرانہ 3 کھجوراں نے, اگر تو کھا کے بھی رب دا شکر نہیں ادا کردا سمجھ نہیں. اللہ رب العزت نے گرمی دا موسم قیامت والے دن سب تو پہلے کھانے پینے اندر اگر پوچھنا ہے رب کریم نے ٹھنڈے پانی دے بارے سوال کر, تینوں ٹھنڈا پانی دیتا. 10 ظالم انسان کھا کے کدی میرا شکر بھی ادا کیتا سی کہ نہیں؟ تے شکر یہ نہیں کہ زبانی شکر ادا کر دیتا. شکر دا مطلب یہ ہے حی علی الصلاۃ دی آواز آئے تے تینوں مسجد چ آنا چاہیے, اے ہے شکر. باپ نال تو کہ مینوں بڑی محبت ہے تے باپ کے بیٹا مینوں پانی پلا دے تے تو کہ نہیں ابا جی تہاڈے نال محبت ہے پر پانی میں تانوں پلانا یہ محبت ہے. تے باپ کی کہے گا لعنت تیرے تے ایڈے بڑے ہوئے تے اگر اسی رب دا شکر کریں گے جی اللہ تیرا شکر ہے تے نماز دا وقت ہوئے تے مسجد چو انجر سی نکل جائیے دروازے دی اگوں دی کہ جویں اسی مسلمان نہیں پتہ نہیں کسے ہو رہی کسے مذہب دا عبادت خانہ. نبی علیہ السلام دی پیاری بیوی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے میرے نبی دا گھرانہ ہے, اللہ دی قسم نبی دا گھرانہ ہے, نبی دا گھرانہ. ماں جی عائشہ دے الفاظ سنیا جے, آپ نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی کدی 3 دن مسلسل ایسے نہیں آئے کہ 3 دن مسلسل چولہا جلیا ہوئے. ماں جی عائشہ نے فرمایا کھان دے واسطے 3 کھجوراں نے, دروازے تے دستک ہوندی ہے, دروازے تے دستک کوئی ایک سوالی عورت آ گئی, آ کے کہندی ہے اللہ دے نبی دے گھرانے والے ہو سانو کچھ کھان نو چاہیے. ماں جی عائشہ نے فرمایا میرے کول 3 کھجوراں نے, میں 3 دیاں 3 اس بی بی نو دے دتیاں. اللہ دی قسم اثار دیکھو قربانی دیکھو. آپ نے فرمایا میں 3 کھجوراں نو دے دتیاں. میں دروازے نو بند کر کے میں دروازے دے سوراخ دے اندروں دیکھنی پئی ہاں اے عورت کی کر دی ہے. عورت نے دیکھ آپ نے فرمایا اے دے نال دیاں 2 چھوٹیاں بیٹیاں نے, انہیں کی کیتا انہیں ایک کھجور اپنی ایک بیٹی نو دے دیتی, دوسری کھجور انہیں دوسری بیٹی نو دے دیتی. انہاں بیٹیاں نے جلدی دے نال کھجور کھا لئی. ہن انہاں نے دوبارہ پھر بیٹیاں نے ہاتھ اگے کر دیتا اماں بھوک لگی ہے سانو دوسری بھی اے بھی کھجور دے دے. ماں عائشہ کہندیاں نے میں دیکھنی پئی ہاں اللہ دی قسم اس ماں نے کی کیتا انہیں کھجور نو کھولیا, کھول کے تے جیڑی کھجور تے 2 حصے کر دیتے, ایک حصہ ایک بیٹی نو دے دیتا تے دوسرا حصہ دوسری بیٹی نو دے دیتا ہے. آپ اس عورت نے کھجور دی گٹلی گٹک نو چوسنا شروع کر دیتا. تھوڑی دیر گزری اللہ دے نبی علیہ السلام گھر آ گئے. آپ نے سارا ماجرا دسیا تے نبی علیہ السلام نے فرمایا اے عائشہ اللہ دی قسم اس بی بی دا اپنی بیٹیاں دے نال ایسے سلوک دی